الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وقال النبي صلى الله عليه وسلم: لي خمسة أسماء وأنا محمد وأنا أحمد وأنا الماهي وأنا الحاشر وأنا العاقب. اللہ پاک دی حمد و ثنا، درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. محترم دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، انشاءاللہ الرحمن میرے بعد خطیب پاکستان، خطیب اسلام حضرت مولانا حافظ عبدالباسط شیخو پوری حافظہ اللہ انہاں دا خطاب ہون والا. میں تسا احباب اور حضرت شیخ دے درمیان زیادہ دیر تک حائل نہیں رہاں گا.
بس میرے واسطے سعادت کہ او مسجد جس دے اندر سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ خطبہ ارشاد فرمایا کر دے، اور میں الحمدللہ غالباً دوسری یا تیسری مرتبہ تواڈے کول حاضر ہویا ہے کہ پچھلے سال جو اڈے تے جامع مسجد مزمل ہے اوتے جمعے واسطے میں آیا سا، اور ہن بھی الحمدللہ اے ہوئی وسعادت دے نال صبح میرا اوتے درس ہے۔ حضرت قاری صاحب نے محبت فرمائی، احباب دا ذوق پسند آیا ہے۔ میں اپنے واسطے سعادت سمجھا گا کہ فیصل آباد تو آن والا ایک طالب علم اس مقام تے بیٹھ کے قال الرسول اور قال اللہ دی بات نو بیان کرنا چاہتا ہے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سیرت، صورت، اخلاق، کردار، حضور علیہ الصلوۃ والسلام دا مقام، شان بہت بلند ہے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، جس طرح میرے پاک پیغمبر علیہ السلام دا مقام سب تو اعلی، جس طرح حضور علیہ السلام دا پیغام سب تو اعلی، او ہستی، او شخصیت، او راہبر، او مقتدا، او رہنما، اس پیغمبر دا نام بھی سب تو اعلی۔ میں پاک پیغمبر علیہ السلام دے اسماء مبارک دا تذکرہ کرنا چاہنا۔ حضور علیہ الصلوۃ والسلام تے ذاتی نام دو نے، اور پاک پیغمبر علیہ السلام دے صفاتی نام بہت زیادہ نے۔ جیڑی میں حدیث بیان کیتی ہے اے دے اندر 5 ناماں دا تذکرہ بیان کیتا ہے، تاکہ حضور دے امتی آپ علیہ الصلوۃ والسلام نال محبت کرنے والے اے پتہ اور اندازہ لگائیے کہ اس ہستی دے شان دے کیا کہنے، جس ہستی دا نام اللہ نے اتنا اعلیٰ رکھ دیتا ہے، نام نامی اسم گرامی محمد۔ ذرا قریب آؤ نا، ماشاءاللہ، او اللہ دی رحمت نہ کتھوں تک تسی بیٹھے ہو۔ حضرت شیخ صاحب تواڈے ماشاءاللہ معزز محترم المقام حضرت صاحب شریف لے آئے نے، ذرا قریب آؤ، آپ صاحب دا بیان شروع کرائیے۔ تسی تے ہونی اعتکاف شروع کر لیا، ادھرلے ساتھی بھی اگے آؤ یار، ادا نہ کریا کرو۔ اتنی دوروں مہمان علماء کرام تہاڈی زیارت واسطے آوندے نے تے تسی گھروں نکل آندے ہو۔ بہرحال تہاڈی محبت ہے۔ نبی دا نام محمد، اور جیدہ معنی تعریف کیتا گیا، آپ دا نام بھی اعلی اور نام دا ترجمہ بھی سب تو اعلی۔ پاک پیغمبر دا نام کیے محمد، سبحان اللہ۔ جدوں حضور دا امتی
آپ دا نام لیندا تے دوویں ہونٹ آپس دے اندر جفیاں پا لیندے۔ اتنا محبوب دا نام آلہ جی دا معنی تعریف کیتا گیا، جی دیاں تعریفاں کوئی شاعر کردہ، کوئی خطیب کردہ، کوئی مقرر کردہ، کوئی جناب قاری کردہ، کوئی حافظ قرآن کردہ۔ جس پیغمبر دیاں تعریفاں مشرق دے اندر ہو رہی آنے، مغرب دے اندر ہو رہی آنے، شمال و جنوب دے اندر ہو رہی آنے، جس پیغمبر دی عظمت اور شان اور مصطفیٰ دیاں تعریفاں سارا جہان کردہ تے خود رب دا قرآن کردہ۔ اس نبی دی عظمت دے کے آ کہنے آؤ قرآن پاک دا مطالعہ کریے۔ میں انشاءاللہ کوشش کرانگا جتنی دیر گفتگو کرا قرآن پاک کثرت دے نال سنا کے جاواں۔ آقا دا نام سب تو اعلیٰ اور اے نام اینا پیارا ہے، پورے قرآن پاک دے اندر اللہ نے 4 مقام تے میرے پیغمبر دے نام محمد دا تذکرہ کیتا۔ ویسے اے نہ کوئی گستاخی دا فتوہ لگا دے، وہابی اگے بڑے تیز ہوندے نے، سارے دا سارا قرآن جیڑا ہے پیغمبر دی صفت بیان کردہ اور میرے آقا علیہ السلام دا شان تے مقام بیان کردہ۔ اے 4 مقام کیڑے نے قرآن سنیا دے ایمان تازہ ہو جائے۔ اللہ فرمان دینے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی، سونیا محبوبہ تینوں میں امتی بھی اعلیٰ عطا کیتے، مقام بھی اعلیٰ عطا کیتے، شان بھی سب تو اعلیٰ عطا کیتے۔ میرے سونیا میں اللہ نے تیرا نام بھی سب تو اعلیٰ بیان فرمایا، اور کتنا پیارا نام آمنہ دلال علیہ السلام دے نام محمد دا تذکرہ ہو رہے آوے، جی دا معنی تعریف کیتا گیا، اور قرآن پاک دے اندر میرے مصطفیٰ دے نام پاک دا تذکرہ 4 مقام تے بیان کیتا گیا ہے۔ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میرے پیغمبر دے نام دا تذکرہ ہو رہا، قرآن دا دوسرا مقام سنو۔ فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ قرآن دا تیسرا مقام میرے پیغمبر دے نام محمد دا تذکرہ۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم
رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ اور پیغمبر علیہ السلام دے نام محمد دا تذکرہ سن لو۔ چوتھے مقام تے اللہ پاک نے قرآن پاک دے اندر ایک سورت ایسی نازل کر دیتی ہے جدا نائی سورت محمد رکھ دیتا ہے۔ کتنا پیارا نام میرے مصطفیٰ دا تے میرے پاک پیغمبر علیہ السلام دا نام نامی اسم گرامی ہے۔ جدو مومن بندہ اپنی لباں تے لے آندے اللہ دی قسمیں سینے چے ٹھنڈ پہ جاندی ہے، اند لگ دے جی میں بلا تے کھنڈ پہ جاندی ہے۔ نام کتنا پیار ہے، میں قربان جاواں جی دیاں تعریفاں ساری کائنات دے لوگ کر دے میں، اور میرے آقا دا دوسرا نام کیڑا ہے؟ فرمایا وَأَنَا أَحْمَدٌ، آقا فرمان دینے میرا نام احمد بھی ہے۔ احمد دا مانا جیڑا سب تو بہتیاں تعریفاں کرے، تے میرے پاک پیغمبر اپنے رب دیاں تعریفاں کر دینے کہتے نماز دے اندر کہتے جناب کس کس مقام تھے میرے پاک پیغمبر علیہ السلام اپنے رب دیاں تعریفاں کر دینے۔ آقا کپڑے پہن دے تے دعا کر دے تعریف ہوندی، میرے آقا کھانا کھان دے تے دعا کر دے تعریفاں ہوندیاں، اور قرآن پاک دی اندر بھی آوندے میرے آقا علیہ السلام تو پہلے انبیاء علیہ السلام دا رب نے سلسلہ جاری تے ساری فرمایا تے سب تو آخر میرے پاک پیغمبر علیہ السلام آئے۔ میرے آقا دی آمد تو پہلے حضرت عیسیٰ علیہ السلام اند اپنے قوم قبیلے دے نال بیٹھے میں تے میرے پاک پیغمبر علیہ السلام دا ایتھے نام احمد دا تذکرہ ہو رہے آوے۔ فرمایا اے میری امت دے لوگو میں تورات انجیل اے دی جناب اللہ دی رحمت نہ تائید کرن واسطے آیا ہوں، ایک نبی دی خوشخبری لے کے آیا ہوں، میں عیسیٰ ایک نبی دی بشارت لے کے آیا ہوں۔ او نبی کون ہے؟ فرمایا من بعد اسمہ احمد، میرے پاک پیغمبر دا نام کتنا آلہ، مصطفیٰ علیہ السلام دا نام کتنا آلہ، پتہ اے لگا آقا دا نام محمد بھی آلہ، پیغمبر رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام احمد بھی آلہ۔ تے مولانا بڑی پیاری گل کر دینے ماشاءاللہ۔ ماشاءاللہ اہلا و سہلا و مرحبا۔ اللہ پاک شیخ صاحب دی عمر اندر برکتہ فرمائے،
مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے نادم تبلیغ نے، خطیب اسلام نے، خطیب پاکستان نے انشاءاللہ الرحمن چند منٹاں دے بعد انہاں دا خطاب شروع ہونے والا ہے، اور میرے استاد محترم بھی میں تو میں دسنا چاہنا میرے آقا دا نام محمد بھی ہے، آقا دا نام احمد بھی ہے، تے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں وَأَنَا الْمَاہی، آقا فرماندے ہیں میرا نام ماہی بھی ہے، فرمایا وَأَنَا الْحَاشِرُ، میرا نام حاشر بھی ہے، تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں وَأَنَا الْعَاقِبُ، میرا نام عاقب بھی ہے۔ میں قربان جاؤں میرے پاک پیغمبر علیہ السلام دا شان سن دے ہو، مقام سن دے ہو، عظمت سن دے ہو، رفعت و بلندی سن دے ہو، اور نبی دا شان بھی آلے تے بولو مصطفیٰ دا نام بھی۔ اور مولانا بڑی پیاری گل کر دینے فرمان دینے سنا جس کسی نے کلام محمد، اور درود دی چھل ہونی چاہیے دی ہے، محبت پیار دی فضا پیدا کر دیو۔ سنا جس کسی نے مقام محمد، ہوا جانو دل سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند کس قدر ہے مقام محمد، اور سر اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پہ آتا ہے اب نام محمد، اگر چاہتے مرالی والے اگر چاہتے ہو خدا تجھ سے خوش ہو، دلوں جان سے کر لو احترام محمد۔ تے گل مکدی مقام پاک پیغمبر دا نام کتنا آلہ، مشرکین مکہ میرے پاک پیغمبر دا نام تبدیل کیتا، آپ دے غلام نے آکے دس دیتا، تے میرے آقا علیہ السلام فرمان دینے پروانے آپ پریشان نہیں ہونا، میرا نام مزمم نہیں، میرا نام تے محمد ہے، اور آخری آقا دا نام فرمایا وَأَنَا الْعَاقِبُ، میرا نام عاقب بھی ہے، یعنی سب تو بعد اندر تشریف لا کے آن والے کون؟ میرے آقا ختم نبوت دا تاج پہننے والے، کلاغ نبوت دا تاج پہن کے آن والے، جیدہ قرآن تذکرہ کر دے اللہ فرمان دینے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ نالے میرے شہید قائد نے پڑھیا کرنا، اور سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ بھی پڑھیا کر دے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔
اور قرآن کتنا محبت والا ہے میں گل مکدی مکاؤں ہے میرے آقا دے ذاتی نامہ دا تذکرہ سنے ہے تے قرآن پاک مصطفیٰ دے شفاعتی نامہ دا بھی تذکرہ کی کر دے کہ تے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا کہ تے فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر کہتے آواز امدی یاسین کہتے اللہ فرمان دینے والضحی کہتے رب فرمان دینے یا ایوہ الرسول کہتے فرمایا یا ایوہ النبی اور کہتے اعلان ہندے یا ایوہ النبی انا ارسلناک شاہدن ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اور گل مکاواں پورے پروگرام دا خلاصہ اور اپنی 2-4-10 منٹ دی بات دا اور تقریر دا خلاصہ بیان کراں نام کتنا آلہ ہے میرے آقا دنیا تے آئے آپ دا نام رکھے آ گیا برادری آندی ہے حضرت جی نام کی رکھے ہے فرمایا میں اپنے پوترے دا نام محمد رکھ دیتا ہے تے میرے فیصلہ آباد دے شاعر سعید الفت سب کا تو رحمت اللہ علیہ بڑی پیاری گل کر دے برادری آندی حضرت جی اے نام اوکھا جے ہے نام انوکھا جیا عبدالعزا رکھ دین دے عبد منات رکھ دین دے میں قربان جاواں تے میرے پاک پیغمبر دا نام کتنا آلہ ہے کہن والا بڑی پیاری گل کر دے فرمان دے نے محمد تو پہلے زمین آسمان وچ محمد اینا نہیں سی ہر دو جہاں وچ کسے ماں دے پتر دے حصے نہیں آیا اینا سب تو پہلے میرے آقا پایا اور نبی دا نام اتنا اچھا ہے اس پیغمبر دا مقام کتنا اچھا ہوئے گا اور بڑی پیاری گل کر دی ہے فرمان دینے محمد تو پہلے زمین آسمان وچی محمد اینا نہیں سی ہر دو جہاں وچی کسے ماں دے پتر دے حصے نہیں آیا اینا سب تو پہلے میرے آقا پایا اجے شکم مادر چہ سن پیغمبر کئی وار ستیا ہویا خواب اندر بی بی آمنہ نو بتایا گیا سی اور قدرتوں ہی سب کے پڑھایا گیا سی اے بی بی آمنہ تیرے بیٹے جیسے ہزاری نہ لگی تو نام اس بیٹے دا محمد ہی رکھی محمد تفصیل دا ضرورت نہیں محمد دے بابے اور چاچے تے تائے میرے آقا 7 دن دے ہوئے تا آئے کٹھے ہو کے دعوت تے بہندے نے سارے میرے آقا دے دادا نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا اے نام اس بچڑے تاکی رکھے آ رکھایا تے برادری کی آمدی ہے عبدالعزا رکھ دو یا عبد مناتی پھر وی تا ہندی کوئی گل باتی اور ساڑے تے نزدیک اوکھا جے آوے اے نام محمد انوکھا جے آوے اور دادے نے سنیا
تے اندر صدا گے میرے آقا سونے نو گودی اٹھائے کہن لگے سب نو لو اکھان تے چکو میرے سونے بجڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک نہیں جے رج دیا اکھا میں نہ دسو ایدہ محمد کیوں نہ رکھا میرے پیغمبر دا نام اتنا اعلیٰ اس پیغمبر دا مقام کتنا اعلیٰ ہوئے گا حضرت شاہ تشریف فرمانے میں این الفاظ انشاءاللہ اکتفا کرانگا اللہ پاک